کھاوے گھا ماہیا، چھوڑ ذلیلاں، ساڈے نال مکا۔ دوبارہ سناؤ۔ کھاوے گھا ماہیا، چھوڑ دلیلاں، ساڈے نال مکا ماہیا۔ ساول بوٹ پھٹکنے نی، ٹر گیا ڈھولا، اساں راہ پئے تکنے۔ صحیح ہو گیا۔ ہاں، بس۔ السلام علیکم ویورز۔ ویورز، میں عاطف اہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف اہیر ولاگز۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا کہ تسی سارے دوست وی خیر خیریت نال ہووگے۔ ویورز، ولاگ شروع کرن توں پہلے میرا چینل لائک، سبسکرائب، شیئر لازمی کر لیو تاکہ جیہڑی اسی ویڈیو بنانا تہاڈے کول آندی رہے، تہانوں نوٹیفکیشن اس دا آندا رہے کہ سانوں فیڈ بیک ملدا رہے کہ جس طرح دی اسی ویڈیو بنانے آں اور ساڈی حوصلہ افزائی ہوندی رہے۔ بہت مہربانی، بہت شکریہ۔ عبداللہ، عبداللہ، کہاں جا رہے ہو؟ عبداللہ، کہاں جا رہے ہو؟ عبداللہ، اروں ویکھنا۔ عبداللہ مرغیاں دے پچھے پھردا پیا۔ آ، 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 آ۔ عبداللہ مرغیاں دے پچھے پھردا پیا، لیکن مرغیاں اس کوں ڈر کے نا دور بھاگدیاں جا رہیاں نیں۔ عبداللہ، کیا حال ہے؟ اج دی ویڈیو بڑی اچھی ہون والی ہے بہت، تے ولاگ تسی اینڈ تک لازمی دیکھنا۔ جنہاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین، شیئر کر لین، لائک the button لازمی دبا دین۔ تے اج اسی نا اک بندے نال تہاڈی ملاقات کرانی ہے، پنڈ دا بندہ، تے اس نال تہاڈی نا ملاقات کرانی ہے۔ تے آ جتنے وی ڈنگر مال باہروں ہن، پالتو جانور چھڑے پھردے نیں، آجڑی ٹائپ بندہ ہے، انہاں نال گپ شپ کراں گے، کچھ اس کولوں قصے کہانیاں سناں گے انشاءاللہ۔ تے اچھا ویورز نا، میں آ گیا ہاں نا پرسنالٹی کول، بندے کول، تے او اپنے جیہڑا مال ڈنگر چھڑی پھردے نیں، تے اسی تہاڈی ملاقات کرانے آں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ چاچا، کے حال ہے؟ خیر ہے۔ اچھا، خیر ہے۔ ماشاءاللہ۔ تے طبیعت ٹھیک رہندی؟ خیر ہے۔ اللہ دا کرم۔ چاچو ہوراں دے بھین ٹھیک ٹھاک رہندے نیں، ماشاءاللہ۔ ہور ساری خیر مہر اے؟ خیر، خیر۔ چاچو ہوراں دے بھین بالکل ٹھیک ٹھاک ہن۔ اچھا چاچا، کوئی سانوں نا ماہیا جیہا سناؤ۔ ایہہ سنایا نہیں؟ دوبارہ سناؤ۔ ساول پلیاں دی، ٹر گیا ڈھولا، رونق بھج گئی گلیاں دی۔ ساول پلیاں دی، ٹر گیا ڈھولا، رونق بھج گئی گلیاں دی۔ تے انہاں دا ہک بچہ ہا، میری ہم عمر ہا، اسی اکٹھے پڑھدے ہاسے۔ ہاں۔ بچہ انہاں دا جوانی فوت ہو گیا ہا، عمران نام آ۔ تے والدین نوں دکھ وی ہوندے نیں۔ تے اج میں اس وجہ توں میں آکھیا چلو انہاں نال کوئی گپ شپ لا آنے آں۔ تے کافی عرصہ ہو گیا بچے نوں فوت ہوئے نال، عمران بھائی نوں فوت ہوئے۔ تے چلو، انہاں دے کول کوئی دوہڑے ماہیے تے کوئی قصے کہانیاں وی سنانے آں۔ اچھا چاچا رمضان نا کوئی کہانی سناؤ میں۔ سفری ونجنا ای، سفری آونا ای، کر سفر دا یار سامان ای، بن لے گڈی مسافراں والی، ونجنا ای بے ٹکسا مول نہ چڑھے گڈی، ونجنا ای دیس بیگانے۔ ہر ٹائم تے گڈی آ جاسی، گل سمجھیں 16 آنے۔ ہر ٹائم تے گڈی آ جاسی۔ آ جاسی۔ ہاں۔ گل سمجھیں 16 آنے۔ ایہہ جیہڑا انہاں پڑھیا نا، ایہہ تسی اگر سمجھ کے ویکھو نا تو بہت گہری گل لکھی ہے۔ ایہہ ساڈی زبان وچ ہے۔ تے ہور اس توں علاوہ کوئی سناؤ۔ اس آکھیا، کھاوے گھاہ ماہیا، چھوڑ دلیلاں، ساڈے نال مکا۔ دوبارہ سناؤ۔ کھاوے گھاہ ماہیا، چھوڑ دلیلاں، ساڈے نال مکا ماہیا۔ کھاوے بوٹ پھٹکنے نی، ٹر گیا ڈھولا، اساں راہ پئے تکنے۔ صحیح ہو گیا۔ ہاں، بس۔ ایہہ چاچا بڑے کم دیاں گلاں دسیندے بیٹھے نیں۔ تے ہور وی انہاں دے کول کجھ سننے آں کہ انہاں نوں نا گل تھوڑی نا دیر نال یاد آندی وا، جس ٹائم ہن یاد آئی تے دوبارہ وت انہاں نال آہدے آں، مہربانی کرو کوئی چیز سانوں ہور وی سنا۔ اچھا، اک سانوں نا چاچے ہوراں نا سانوں اک نا کوئی کہانی سناندے پئے ہن، ایہہ آ جیہڑے آجڑی لوک نہیں ہوندے انہاں دی کوئی، تے انہاں دے کول سننے آں۔ جی چاچا جی۔ اسی جی نال وتاں، جو وت بھیڈ ریتی، او تو تھاں چھری نال ہوندی ہے، او حلال چا کی۔ تے وت سارا سجو چھل بہت چکی۔ اتھاں تے کڑاہی لے کے چھپرا بھون بھرڑ کے کھان۔ آ میں شیر ہوئی کھادے مورنی۔ اے حاجی رام سدیندا تے سارے بھرا رل ویندے آ، کھا کے تے باہر۔ اٹاں۔ مطلب کہ تسی جیہڑے پرانے چھیڑو ہائے، ہاں۔ اے مطلب کہ دیہاڑی کدی کدی کوئی ہک، کے آہدے نے اس نوں، پہاڑوں شہروں کوہ کے کھا ہی ویندے آ۔ کھا وی ویندے۔ تے ہن؟ ہن تاں کوئی نیڑے ہی نہ لگدا ہویا۔ ہن تاں اج مانگ، اج اتھے کہیں دی کوہ تے کھا، اگلے ہتھ ہی پاؤسی۔ ہیں؟ انجے گل ہے، ہاں، بالکل۔ او زمانہ۔ اچھا، جدوں سیلاب آندا، سیلاب، تے اس توں بعد تسی جیہڑے ہن، کدی تسی زندگی چ ویکھیا ہووے، تسی ڈنگر چریندے ودے ہو تے سیلاب شلاب آ گیا؟ ہاں، چریندے ودے ہوندے تے سیلاب آیا، سوتے آیا یا وڈا فلڈ۔ اتھوں ادھ رات چکیا مال تے جیلے گیا تے پل کو شہر والی۔ او لنگ سے لیا، مڑ انجے ہی لگے گئے اسے، انجے ہی لگے۔ دھولاں تائیں ادو ادو ترٹ گیا، سلوار کول بند تے انجے دھول چک تائیں انجے ہی مال بھجائی گئے۔ اور رات 14 چاننی آئی تے 15 پوہ نوں آئے سنوں، بدرو نوں آئی۔ انجے ٹردا ٹردا رات ساڈی نماز ویلے اساں چوال والی پل تے ونج چڑھیو۔ ہر شے تھک کے، تھک کے تے اتھے ونج کے مال ہی بہہ رہیا، تے آپ ہی بہہ۔ کہ 92 والے سیلاب دی گل ہو رہی، 92 والا سیلاب اس طرح شدید آ کہ اے رات نوں نا، رات نوں کہندے نے، میری 88 دی پیدائش ہے تے 4 سال اس ٹائم میں ہویا۔ تے اس ٹائم آیا، سیلاب آیا تے انہاں ڈنگر اتھوں چک رکھے، اے لے کے گیا تے جدوں نہر کراس کرنا ہے تو نہر تقریباً نا 5-7 کلومیٹر دور ہے۔ نہر تھوڑی ہائٹ وچ ہے، اچی ہے۔ تے او جو اس توں پہلے نا انہاں نوں سیلاب گھیر لیا ہا۔ مطلب کہ آپ انہاں نوں گھیر لیا۔ تے لیکن اے اپنے جیہڑے ہیں نہر کراس کر گیا، لیکن انہاں بند ٹوٹ گیا۔ کیونکہ سیلاب دی شدت بڑی ہے۔ جس وجہ توں بیٹھو نا پھر ہی۔ تے چاچو رہن تھوڑے ہن کل ہے، کیونکہ ڈنگراں دا شام the time ہویا ہوتا۔ تے او وت پوری رات سفر وچ رہے، پانی تھوڑا بہت انہاں نوں مطلب کہ اگے پچھے رہیا۔ تے جدوں فجر the time ہویا تے اے چوہال ہے ساڈے نزدیک ہے، تو 8-10 کلومیٹر دور ہے، 10-12 کلومیٹر، اتھے پہنچے جا کے تے اپنے آپ نوں سیو کیتا۔ بہت ہی وڈا سیلاب آ تے بڑے مسئلے مسائل ہوندے نے۔ تے مطلب کہ جدوں سیلاب انہاں دا آئیڈیا، جیہڑے لوگ بکریاں، مال ڈنگر چراون والے ہوندے نے، تے ہور چاچا جی ٹھیک ہو؟ ٹھیک۔ طبیعت شبیعت ٹھیک؟ ٹھیک ہے۔ انہاں نوں آکھو بھئی میرا چینل سبسکرائب کرن۔ سبسکرائب؟ ہاں، میرے چینل نوں نا بھائی نا۔ میرے چینل نوں سبسکرائب کرو۔ چینل نوں سبسکرائب کرو جی۔ ہاں۔ تے ہن اسی انہاں دے توں اجازت چاہنے آں، اُرے آؤ نا۔ ہاں۔ انہاں دے توں اجازت چاہنے آں۔ ہاں۔ تے تہاڈے توں اجازت چاہنے آں۔ ہاں، توقع۔ تے چلو، تسی ہن نا، بڑی مہربانی تہاڈی، اللہ پاک تہانوں خوش رکھے، تسی اپنا ڈنگر شنگر چلاؤ۔ ہاں۔ سلام دیو نا ذرا میں۔ ہاں۔ میں سلام دیو، میں سلام دیو۔ چنگا۔ تے اللہ حافظ۔ کیونکہ اے چاچو ہوراں نا، انہاں دا جوان بیٹا فوت ہو جانا، تے اے بڑے پریشان شان رہندے نے، تے اکثر نا بچے شچے انہاں نوں تنگ کر لیندے نے۔ تے میں اج نکلیا ہاں تے میں انہاں نوں بلایا، میں آکھیا نا، اے تھوڑا دور پھردے ہن، میں پھر انہاں دے کول گیا، انہاں میں آکھیا تہاڈے نال ویڈیو بنانی ہے، تہاڈے نال ولاگ بنانا۔ تے انہاں نوں ویڈیو ولاگ دے بارے ایڈا خاص کوئی پتہ نہیں ہوندا۔ تے جیہڑا انہاں کچھ سنایا نا، مطلب کہ، تے انہاں نوں بڑا نا فورس کر کے میں آکھیا میں کچھ سناؤ، تے وت انہاں سنایا۔ تے اللہ پاک سب نوں خوشیاں نصیب کرے، سب نوں جتنے وی ہن، کسے دی اللہ پاک جوان اولاد نہ لے۔ تے اے بہت بڑا صدمہ ہوندا۔ تے اللہ پاک انہاں نوں خوش رکھے۔ تے اج دا ولاگ اسی اتھے اینڈ کرسی ہے کہ جتنے اس دنیا تے جتنے وی لوگ ہن نا، انہاں نوں خوش رکھن دی کوشش کرو۔ جذبات سارا کچھ ہوندے نے، لیکن انہاں نوں خوش رکھن دی کوشش کرو۔ تے اسی تہاڈے کول چاہنا اجازت، جنہاں میرا چینل سبسکرائب شیئر نہیں کیتا، سبسکرائب شیئر لازمی کرن اور بیل آئیکن دبان تاکہ انہاں نوں ویڈیو آندی رہے۔ بہت مہربانی۔ تے اسی تہاڈے چاہنے اجازت تے ملدے ہاں اگلے ولاگ دے وچ۔ بہت مہربانی۔ اللہ حافظ۔